ماشاءاللہ جزاک اللہ. یہ تھے الحاج خالد حسنین خالد صاحب. اور اب انشاءاللہ بلا کسی تمہید اور تاخیر کے دعوت خطاب دینے جا رہا ہوں. شہنشاہ خطابت، فخر خطابت، فخر سرگودا، میری مراد حضرت علامہ مولانا صاحبزادہ قاضی احمد حسن چشتی گلروی صاحب کہ آپ آئیں اپنے نورانی لاسانی وجدانی معرفانی خطاب سے ہمارے قلوب و اذہان کو منور اور معطر فرمائیں. بسط واجب الاحترام معزز حاضرین و سامعین، علماء کرام، مہمانان گرامی، حاضرین محفل، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، وقت دامن اندر گنجائش نہیں. میں نو محترم وقاص علوی صاحب نے حکم فرمایا میں شہر و بار ایک محفل تے پہنچنا، وہ بھی محفل نہ تھے. بہرحال میرے تو پہلے تسی ثناخانی سماعت فرمائی اور میرے تو بعد بھی انشاءاللہ بڑے خوبصورت ثناخان تشریف فرمانے. کوشش کریا کرو اے نہ ویکھیا کرو پڑھن والا کون ہے، اے ویکھیا کرو گل کی دی ہو رہی. بس معیار یہ ہونا چاہیے. باقی اللہ تعالیٰ ہر ایک نو عزت دیتی ہے. وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. عزت ذلت دا مالک ہوئے. جنہوں اللہ نے عزت تو نوازیا، اللہ مزید اس طرح اضافہ فرمائے. تو میں انشاءاللہ میرے تو بعد ساڑھے سارے دے پسندیدہ ثنا خان جناب قاری سیف اللہ قادری قاری صاحب تشریف فرمانے اور بھی ماشاءاللہ یہ بھی بڑا خوبصورت پڑھ دیں. اسماعیل سلطان قادری صاحب سارے تساں سن کے جانا ہے. بے شک ہون سا کسی کڈنا ہے تے پھیٹ تو رائے میری تقریر تو بعد آ جائے. انہوں ضرور سنے آجے تے لنگر دا بھی بڑا خوبصورت انتظام. حضور دا نام دا جڑا لنگر ہوندا جو بھی ہوئے او دی شان ہی وکھری ہے. میں جڑے کلمات اصول برکت واسطے تلاوت کیتے وَقَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا. اللہ پاک نے فرمایا میرا اپنے حبیب تے فضل عظیم ہے. ہمیشہ یاد رکھنا جدے تے بھی اللہ دا فضل ہوندہ ہے نا، کوئی بھی ہوئے میں ہاں تسی ہو، اللہ کسی نے تھوڑا دے بوتا دے 5 مرلے 10 مرلے کنال قلعہ مربع جتنا بھی کوئی جس حیثیت دا بھی ہے نا کدی بھی نہیں آکے گا میرے تے فضل عظیم ہے. وہ کہے گا ہاذا من فضل ربی، اے میرے تے رب دے فضلہ وچوں کچھ فضل ہے. یہ من تبغیزی ہے. اے دا مفہوم ہے بندہ کہ او دا فضل کوئی مرلے 2 مرلے 5 مرلے مربع نہیں، او دا فضل بڑا عظیم ہے. او دے وچوں میرے تے ہے کیتا سی. سمجھ رہے ہو؟ اگر کوئی وقت دا وزیر اعظم ہے، صدر ہے، کسی ملک دا بادشاہ ہے، او بھی آکے گا ہاذا من فضل ربی، اے میرے تے کچھ فضل ہے. ہر کوئی آکھدا ہے میرے تے رب دا کچھ فضل ہے. اے عاجز بندہ آکھدا ہے، میں کہنا تسی کہندے ہو، کوئی وزیر ہے، کوئی مشیر ہے، کوئی بادشاہ ہے، کوئی صدر ہے، ہر کوئی خود آکھدا ہے میرے تے رب دا فضل ہے. لیکن جدو میرے حبیب دی واری آندی ہے نا پھر فضلان دا مالک خدا فرماندہ ہے وَقَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا. سجنہ تیرے تے رب دا فضل عظیم. میرے مصطفیٰ کریم تے رب دا فضل بول پو عظیم. میں ایک مثال دینا اے جڑے ہاذا من فضل ربی جڑے الفاظ نے نا قرآن کریم دے الفاظ ہیں سورہ نمل دے اندر. اے آنکھیں کی سستی نے جناب سلیمان علیہ السلام نے تھوڑا جیدہ پس منظر جاننا، میں زیادہ لمبی گفتگو نہیں کر سکاں گا. تسی محبت والے دوست آپ طاہر جمیل صاحب بیٹھے، تسی محمد حسین صاحب انہ دے صاحب زادگان جتنے بھی محبت والے پیار والے اکثر تواڈی زیارت دا موقع میں ملدا رہندا ہے. بالکل مختصر کرنی ہے پھر اس تو بعد انشاءاللہ ثنا خان عدی عقیدت پیش کرن گے. حضرت سلیمان علیہ السلام نے کیوں فرمایا کہ میرے تے کچھ فضل ہے؟ تھوڑا جا سننا سورہ نمل دے حوالے نال. ایک شان جناب سلیمان علیہ السلام دی علمنا منطق الطیر کہ پرندہ کوئی بھی پرندہ جڑے انہاں دے تابع کیتے اللہ نے وہ جس بولی چ بولے، کوا اپنی بولی چ، کبوتر اپنی بولی، چڑیا اپنی بولی چ بول دی. جڑا پرندہ جس بولی چ بولے اللہ نے سلیمان علیہ السلام نو شان عطا فرمائی، وہ سمجھ جاندے ہیں پرندہ کی کہہ رہے ہیں. قرآن کریم اندر ہے. ایک گل ہو گئی. دوسری گل حتی اذا اتو علی واد النم،
اللہ فرماندا سلیمان علیہ السلام دا گزر کیڑیاں دی وادی کول ہو رہا ہے تے ایک کیڑی نے شور پایا 3 میل دوری تو، قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم، اے کیڑیو اپنے اپنے بلاں چ گھس جاؤ۔ باقی کیڑیاں نو خبر کر رہی، کیوں؟ کہن لگی لا یختمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون، کہ سلیمان اپنے لاؤ لشکر سمیت تخت تے آ رہے ہیں، یہ نہ ہوئے کہ لا علمی وچ انہاں نو ساڈا پتہ نہ چلے، سانو چتھاڑ کے رکھ دیں۔ کیڑی نے زمین تے شور پایا، فتبسم ضاحکا من قولھا، اللہ فرماندا ہے کہ اللہ دا نبی سلیمان کیڑی دی آواز سن کے مسکرا پیا۔ سلیمان کیڑی دی آواز سن لئی، مسکرا پے۔ ہن گلاں یاد رکھنیاں جی میریاں، پہلے میں کی گل کیتی کہ پرندیاں دی بولی دا علم سلیمان رکھ دین، دوجے نمبر تے کیڑی دی آواز سن لئی۔ نمبر 3 اللہ تعالیٰ فرماندا ہے حشر لسلیمان جنودہ من الجن والانس والطیر فہم یوزعون، میں جنہاں وچوں کچھ جن، انساناں وچوں کچھ انسان، پرندیاں چوں کچھ پرندے سلیمان دے تابع کر دیتے۔ 3 نشانہ ہو گئے۔ نمبر 4 کہ سلیمان علیہ السلام تشریف فرما نے ایک پرندے نے خبر دیتی کہ ایتھو 2 مہینے دی مسافت ہے، مہینہ جانتے لگدا مہینہ آنتے، ایک ملکہ حکمرانی کر رہی ہے، ملکہ بلقیس، 40 گز اچا 40 گز چوڑا 80 گز لمبا تخت ہے، اودے تے بیٹھی ہے، ہیرے جواہرات نال مزین تخت ہے، لوگ اودی پیروی کر دیں تے سورج دی پوجا کر دیں۔ سلیمان علیہ السلام نے اعلان کیتا یا ایھا الملأ ایکم یاتینی بعرشھا، اے میرے ہم نشینوں، میرے قدمہ چ بہن والے، میرے غلاموں، تواڈے چوں کون ہے جڑا مینوں ملکہ بلقیس دا تخت لے آ کے دے؟ قال عفریت من الجن، اللہ فرماندا ہے ایک جن اٹھیا، کہنے لگا میں لے آواں گا، انا آتی کبھی، پوچھا کتنی دیر لائیں گا؟ کہندا قبل ان تقوم من مقامک وانی علیہ لقوی امین، تسی اپنی جگہ تو اٹھو گے نا تے تواڈے اجے مجلس برخاست نہیں ہوئے گی، نشست جو پوری طرح باہر نہیں جاؤ گے، میں تخت پہلے لے آواں گا تے امانت وچ خیانت بھی نہیں کراں گا۔ کتنا سفر ہے، مہینہ جان دا مہینہ، جن آکھدا صرف اٹھ کے دکھا دیو میں لے آنا، فرمایا بیٹھ جا۔ حضور کی ہویا؟ فرمایا مینوں اس تو پہلے چاہیے، مینوں اس تو پہلے چاہیے۔ جن بہ گیا، فرمایا اور کون ہے بھئی جڑا اس تو جلدی لے آ دے؟ قال الذی عنده علم من الکتاب، اللہ فرماندا سلیمان دے مدرسے دا ایک طالب علم اٹھیا، یہ ترجمہ میں کیتا ہے، مفہوم بیان کر رہا نا، علم من الکتاب یعنی کتاب وچوں کچھ علم رکھن والا جڑی سلیمان کول سی، طالب علم ہی ہویا نا۔ وہ کھڑا ہو گیا، نام آصف بن برخیہ، انسان ہے، کہنے لگا انا آتی کبھی، میں لے آواں گا۔ فرمایا کنہ دورانیاں لینی؟ کہنے لگا جی میں یہ نہیں کہندا اکھ بند کر کے کھولو، جی میں بندہ پلک جھپکدا نا اپنی تبا دے مطابق، آکھن لگا جی تسی تبن پلک جھپکو گے نا، قبل ان یرتد الیک طرفک، تواڈی اتلی پلک عادت دے مطابق تھلوی نال بعد جڑے گی، میں تواڈے ٹکڑے کھانا لا پہلے لے آواں۔ فلما رآہ مستقرا عنده، جدو نبی نے پلک جھپکی نا تے 40 گز چوڑا 40 گز اچا 80 گز لمبا تے وچ اور گل بھی ہے، سیسا پگلا کے زمین وچ گڈیا سی، 1 مہینہ جان تے 1 مہینہ آن تے سلیمان نے انج کیتا نا، انہیں تخت لے آ کے قدماں چ رکھ دتا۔ جس وقت سلیمان علیہ السلام نے تخت ویکھیا تے ویکھدیاں نال کیا ھذا من فضل ربی، میرے تے اے رب دے فضل ہے جو کچھ فضل ہے۔ ہن میرا سبق تسی ریپیٹ کرنا ہے۔ سلیمان پرندیاں دی بولی جان دین، سلیمان دے تابع کچھ جن کچھ انسان کچھ پرندے، سلیمان علیہ السلام تخت فضائج سیر کر دین، کیڑی شور پائے سلیمان سن لین دین، سلیمان علیہ السلام دا نوکر بیٹھا شام ہی چوے، ہلے بغیر غیب ہوئے بغیر، 40 گز چوڑا 40 گز اچا 80 گز لمبا تخت بغیر پتہ پوچھے پلک جھپکن تو پہلے قدمہ چ رکھے تے سلیمان آدن ھذا من فضل ربی، اے جڑی میرے غلام دی طاقت ہے تے رب جڑیاں مینوں شاناں دتیاں، اے رب دے فضلاں چوں کچھ فضل ہے یار، جدے تے کچھ فضل ہے اودیاں اینیاں شاناں تے جنوں رب فرمائے وکان فضل اللہ علیک عظیما، اس محمد مصطفیٰ دی شان دا کی مقام ہے، میرے مصطفیٰ کریم علیہ السلام دا کی مقام ہے۔ اور پھر چلو میں ایک اور مثال دے کے تانوں سمجھا دینا،
اہل حدیثاں دے مولوی صاحب نے کتاب لکھی کرامات اہل حدیث. میں تنقید نہیں کرن لگا, میں انہاں دی گل تانوں سنان لگا جو کتاب وچ لکھیا. ظاہر ہے انہاں لکھیا اس تو کہ لوکی پڑھن تے پڑھ کے اگے سنان, تے میں او پڑھ کے تانوں سنان لگا. او دے وچ انہاں لکھیا کہ ایک مولانا غلام رسول صاحب ہوئے, نائی دی دکان تے گئے کٹنگ کران, بال کٹان. سامنے ایک بارات گزری تے نائی اس بارات نو ویکھ کے رو پے. گل بڑے غور نال سننا. نائی بارات ویکھ کے جدو رویا نا تے مولانا غلام رسول صاحب نے پوچھا کی بنی؟ کہن لگا جی مینوں اپنا پتر یاد آ گیا, اے جڑی بارات جس گھر جا رہی نا ایتھے میرے پتر دی بارات جانی سی. انہاں کہا تیرا پتر کتے؟ کہندا اغوا ہو گیا, کئی سال ہو گئے, اج اگر ہوندا تے جانجو دی ہوندی. مولوی صاحب لکھن والے اہل حدیث کہندے مولوی صاحب نے آکھا چھڈ کٹنگ یار, ایک گھر پھیرا پا کے آ. انہیں وال ادھے چھڈ دیتے. مولوی صاحب حکم دیتا, انکار نہ کر سکیا. گھر پہنچیا, او جڑا پتر کئی سالاں دا اغوا سی او گھر بیٹھا ہے. آکھن لگا پتر تو کتھے؟ کہن لگا ابا جی بس ایتھوں تواڈے تو جدائی ہوگی, کئی سال گزر گئے, مینوں سندھی اغوا کر کے سندھ لے گئے. اتھے ایک ہوٹل تے میں ویٹر سا. میں ایک گاہک نے میرے کو روٹی منگی, میں تندور تو چوک کے ٹیبل تے لے جا رہے ہیں. ایک بابا آیا, میں انہوں نہیں جاندا, انہیں میری باہ تو پھڑیا. ایک پیر اتھے سی, دوجا پیر ساڑھے گھر دے ویڑے چ. مینوں وہ چھڑ کے ٹر گیا. نائی نے پوچھا بابے دی کوئی پہچان یا کوئی نشانی؟ کہن لگا ہاں او دی نشانی ہے سی. کی؟ کہن لگا جی بابے دا ادھا سر مونیا سی, ادھے وال اجے باقی سی. ہن نائی نے آکھیا اٹھ پتر جلدی آ, مینوں دسو بابا کیڑا, میں تانوں پہچان کرانی. باہوں پھڑیا, اپنی دکان تے لے آیا تے غلام رسول صاحب بیٹھے. کہن لگا بابا پہچان, کہندا یہی تے بابا مینوں گھر چھڑ کے آیا. ہن اگر کوئی بندہ اس مینوں گل سمجھائے کہ اگر میرا نبی اس محفل آنا چاہے تو میرے نبی تے پابندی کوئی نہیں, کہ میں کما سرکار تشریف لے آ سکتے ہیں, کہ پھر کوئی سوال کرے پھر مدینے کون ہے؟ میں آکھا میرے نبی علیہ السلام اتھوں میں 134 جانا ہے, میرا عقیدہ سرکار اتھے بھی تشریف لے آ سکتے ہیں. کوئی آکھے پھر اتھے کون ہے؟ میں آکھا تو پہلے اے گل نہ کر کہ اتھے سرکار ہون تے 34 نہیں, اتھے ہون تے مدینے نہیں, مدینے ہون تے مکے نہیں. پہلے غلام رسول دا فیصلہ کر. اے نائی دی دکان ہی سی, سندھ کون گیا سی؟ جے سندھ سی تے نائی دے گھر کون سی؟ جے نائی دے گھر سی تے نائی دی دکان تے کون سی؟ میں آگا سمجھتا ہوں غلام رسول دی نہیں آئی, میرا رسول تے رسولان دا بھی رسول ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, حیدری. سبحان اللہ, سلامت رہے قاضی صاحب, سلامت رہے. ماشاءاللہ جی. ملک صاحب, ملک شوکت صاحب بھی تشریف لے آئے. 19 تاریخ مرکزی محفل شب وجدان انشاءاللہ تشریف لے آؤ گے نا, اتھے میری واری پہلے ہوئے گی. آکھو سبحان اللہ. جی اے ویکھو نا ماشاءاللہ 19 تاریخ بروز جمعرات جامع مسجد سید احمد علی شاہ رحمت اللہ علیہ, قاری شاہد محمود صاحب, غلام مصطفیٰ قادری صاحب, قاری سیف اللہ اتاری قادری صاحب, بندہ ناچیز, قاری نصر موئنی صاحب, دیگر آباب اتھے رونا کے محفل ہونگے. اللہ کریم اسانو سنن دی اور صحیح حق ادا کرن دی, پڑھن دا بھی حق ادا کرن دی توفیق عطا فرمائے. گل میری تو انہوں پلے پئی بس جدے تے کچھ فضل ہے او دیاں ایڈیاں شانہ تے جدے تے فضل عظیم ہے. اور میرا دل لے ایک کو شعر پڑھا. آکو سبحان اللہ. سبحان اللہ. میں بھی نعت خان ہوں, میں بھی سرکار دا نعت خان. میرا دل کر رہا میں بھی نعت پڑھا تے پڑھنی میں ظہوری قصوری رحمت اللہ علیہ دی. ہائے ہائے ہائے, واہ واہ, سبحان اللہ. اچھا ایک باری کو سبحان اللہ, اور اچھی آواز. اچھا ہر بندہ, اچھا میں پڑھنا یوں تو سارے نبی محترم ہیں, مگر جدو کیا بات ہے نا میں ہاتھ چکنا تے پورا مجمع ہاتھ چک کے ٹل لا کے آکے کیا بات ہے. سرکار دے نوکر آنا, حضور دے کمی بیٹھے ہیں. بندہ سیاست دان دے نعرے مارے, اگر سرگودے چ رہ کے کوئی نواز شریف, عمران خان, زرداری دے نعرے مارے, انہوں کک نہیں پتا بھی کون مار رہے ہیں. لیکن جدہ نعرہ میں تو انہوں آکھ رہے ہیں خدا دی قسم, انہوں پتا کہ میرے ناں تے کون چھوڑ رہے ہیں. ہر بندہ بولے محبت اور عقیدت نال کہ یوں تو سارے نبی محترم ہیں, مگر
سرور انبیاء تیری کیا بات ہے، سرور انبیاء تیری، سرور انبیاء تیری کیا بات ہے، رحمت کل جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری کیا بات ہے، اے حبیب خدا تیری، اے حبیب خدا تیری کیا بات ہے، حضرت آمنہ کے دلار نبی، غمزدہ امتوں کے سہارے نبی، روز محشر کہے گی یہ خلق خدا، سب کے مشکل کشا تیری کیا بات ہے، سب کے مشکل کشا تیری، سب کے مشکل کشا تیری۔ اور جس نبی دے آیا رشتیاں دی پہچان ہوئی، جس نبی دے آیا انسان نو انسانیت دا پتا چلیا، جس نبی دی جلوہ گری تے لوکاں نو پتا چلیا، ماں دا مقام کی ہے، باپ دی قدر کی ہے، بیٹی دا مقام کی ہے، بہن دے رشتے دی قدر کی ہے۔ میرے نبی اونا بھی تشریف لے آئے جنہ دے گھر بچی جمے، انہ دے چہرے سوج جان، او منحوس سمجھن، سکا باپ اپنی بیٹی نو آپ دفن کرے۔ میرے آقا آکے نفرتہ ختم کیتیاں، سرکار نے دسیا اے رب جنوں دھی دے وے او باپ بچی دی کفالت کرے، پرورش کرے، فرض ادا کرے۔ میرے آقا فرمایا جڑا بیٹی دی پرورش کر کے حق ادا کرے گا، میں وعدہ کرنا جویں دو انگلاں جڑیاں نے، کل او باپ میں محمد نال جڑ کے جنت داخل ہو جائے گا۔ اللہ اکبر۔ سرکار نے خوشخبریاں دیتیاں، رشتیاں دی پہچان کرائی، اور ماما نو منڈیاں وچ ویچن والے آکھدے سن لینی کسی خادمہ اسا ماں ویچنی۔ میرے آقا نے دسیا اے شرم کر او نادانا، جیڑی ماں چند سکیاں تے پیا ویچنا ہے، رب نے ادے قدمہ تھلے او شے رکھ دیتی ہے جڑی لکھاں تے کروڑاں دی نہیں لبدی۔ الجنت تحت اقدام الامہات، اللہ نے تیری جنت تیری ماں دے قدمہ وچ رکھ دیتی، تیرا باپ جنت کا درمیانی دروازہ۔ میرے آقا کریم بیٹی دی قدر دسی، ماں دا مقام دسیا، باپ دی عزت دسی، رشتیاں دی میرے نبی پہچان کرائی۔ اے روح کونو مقام پر نکھارا گیا، روح انسانیت کو قرارا گیا، روح کونو مقام پہ نکھارا گیا، روح انسانیت کو قرارا گیا۔ مرحبا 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 کسی نے کہا آمد مصطفیٰ تیری کیا بات ہے، آمد مصطفیٰ تیری، آمد مصطفیٰ تیری۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے رشتیاں دی پہچان دسی۔ حضور علیہ السلام دی والدہ ماجدہ جناب سید آمنہ سلام اللہ علیہ، حضور دی عمر مبارکہ 6 سال سی پردہ کر گئی،
میرے نبی علیہ السلام نے حلیمہ سعدیہ دا احترام کر کے دسیا ماں دا حیا کیویں کرنا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی شہزادی سیدہ طیبہ طاہرہ جناب حضرت فاطمہ سلام اللہ علیہا، میرے مصطفیٰ کریم علیہ السلام نے شہزادی نال پیار کر کے دسیا کہ دھی نال محبت کیویں کرنی۔ میرے نبی سفر تے جان، میرے نبی کسی غزوے تے جان، پہلے سیدہ دے گھر تشریف لے آن۔ حضور علیہ السلام سفر تو واپس آن، پہلے سیدہ دے گھر تشریف لے آن۔ آج لوگ آدھے اسی دھیاں دے گھر دا پانی نہیں پیندے، کیوں نہیں پیندے؟ آدھے جی ساڑی غیرت ہے۔ میں کہا زہرا دے بابے تو وڈا غیرت مند کون ہے؟ مصطفیٰ شہزادی دے گھر آ کے فرماندے دھی لا دسترخوان، جڑی رکھی سکی یا پیو دھی رل کے کھائی۔ تینوں کی پتا کہ باپ جدو بیٹی دے گھر جائے دھی نو چن چڑھ جاندا ہے۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام اور پھر حضور دا بیٹی وال جانا۔ اگر آج تو اپنی بیٹی وال میرے نبی دی سنت سمجھ کے جا، جتنے قدم حضور دے گھر وال اٹھن گے، جتنے قدم بیٹی دے گھر وال اٹھن گے، میرے نبی دی سنت زندہ ہوئے گی۔ ہر قدم دے بدلے مصطفیٰ دی سنت زندہ ہوئے گی، اور ہر سنت زندہ کرن دے بدلے 100 شہیداں دا ثواب اللہ عطا۔ یاد رکھنا میرے مصطفیٰ کریم علیہ السلام دی سگی ہمشیرہ کوئی نہیں، حضور علیہ السلام دی بہن کوئی نہیں، لیکن شیمہ کون سی؟ رضائی بہن، جس شیمہ نے حضور نو لوریاں دیتیاں سن، یا ربنا ابقی لنا محمدہ، یا اللہ میرے ویر محمد نو میں گبرو جوان ویکھا، انو سلامت رکھی، سلامت رکھی، حتی اراہو یافیم و امرادا، میں انو گبرو جوان ویکھا، ثم اراہو سیدم و مسودہ، اور میں اپنے ویر نو سردار ویکھا۔ میرے مولا میرے ویر دے ہاستہ نو ذلیل و رسوا فرما، اس طاعتا فرما میرے ویر نو انج کر کے شیمہ لوریاں دین دی سی۔ پھر ایک وقت آیا، توجہ پوری میرے وال کرنا، پھر ایک وقت آیا جس وقت میرے مصطفیٰ کریم علیہ السلام مکہ فتح کرن واسطے تشریف مکہ لے گئے 8 ہجری میں، مکہ فتح ہو گیا۔ آقا کریم علیہ السلام اتھو واپسی دا جدو ارادہ کیتا، رستے وچ ایک قبیلہ سی، قبیلہ بنو حوازن۔ انہاں لوگاں نے سوچیا کہ محمد کریم علیہ السلام مکہ فتح کر لیا، بدر جت گئے، احد جت گئے، ساریاں جنگاں جت گئے، لہٰذا انہاں دی پورے عرب تے دھاک بیٹھ رہی، 80 افراد وچ زیادہ وہاں، ساڑھے کول مال بھی ہے، ساز و سامان بھی ہے، اج جدو واپس جاننا اسی نہ تے حملہ کر کے اپنی دھاک بٹھائیے۔ انہاں اے آپس منصوبہ بنایا، سوچیا۔ ادھروں رسول کریم علیہ السلام واپس جا رہے، رستے وچوں بیٹھے سن چھپ کے، جدو حضور گزرن لگے سرکار دے قافلے تے انہاں یک بارگی حملہ کیتا، کچھ صحابہ شہید ہوئے، لیکن آقا نے فرمایا کہ جوابی کاروائی کرو۔ پھر انہاں دے کئی بندے مارے گئے، 6000 بندہ قیدی ہو گئے۔ کتنے بندے؟ 6000، عورتاں بھی مرد بھی۔ نبی پاک علیہ السلام گرفتار کر کے لے گئے مدینے، قید کر لیا۔ جدو انہاں قبیلے والے ویکھیا بھی 6000 بندہ قید ہو گیا، ہن کی کریے؟ سارے رل کے مشورہ کیتا بھی فنڈنگ کریے، چندہ منگیے۔ گھر گھر چندہ مہم شروع ہوئی، بھائی تیرے حصے نہ مال، تیرے حصے نہ مال، تیرے حصے نہ مال۔ وہ مال اکٹھا کرنا شروع کیتا۔ اس قبیلے وچ حضرت شیمہ دی شادی ہوئی سی، حضور دی رضائی بہن جیڑی سرکار نو لوریاں دیندی سی۔ بچپن تو بعد اعلان نبوت ہو گیا، حضور 13 سال مکے گزار کے مدینے چلے گئے، مدینے بھی 8 سال گزر گئے، ملاقات ہی کوئی نہیں، بچپن دیاں ملاقاتاں۔ جدو شیمہ دا دروازہ آیا کہ جی چندہ دیو، بندے قید ہو گئے، کون لے گیا؟ جس وقت حضور دا نا آیا نا، شیمہ کہن لگی کون؟ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ وہ مکے والے قریشی بنو ہاشم والے؟ ہاں ہاں ہوئی۔ آکھن لگی کنا مال اکٹھا؟ کہندے جی بڑی مشکل نال مال واوا اکٹھا ہو گیا، لہذا تو اپنا حصہ دے۔ شیمہ کہن لگی جی دے کل جو لے آجے نا واپس کر دیو، صرف مینوں انہاں دے دربار لے چلو، 1 روپیہ نہیں لگن دینی، بندے بھی سارے آزاد کرا کے لے آ۔ ایک کس وجہ تو آکھے ہے؟ بہن نو مان سی نا ویر تے، یار دسو تے صحیح، بہن نو مان سی نا؟ یہ سکی بہن سی؟ نہیں، رضائی بہن تے مان کیڈا ہے؟ اپنے دل نو پوچھو، مترئی بہن نو ویر تے کیڈا مان سی کہ 6000 بندہ میں چھڑا مانگی تے ملاقات ہوئی بھی کئی سال گزر گئے، تے ساڑیاں سکیاں نو ساڑے تے کتنے مان ہوں گے؟ کدی سوچے آسا؟ ساڑا باپ اکھا نوٹے اسی سب کو پہلے آدھے ہیں بہنہ نو آکو یار اپنا حق سانو لکھ دیں، کدی انج بھی کسی آکیا میں بہن نو اپنا حق لکھ کے دینا؟
وہ بھی ایڈی سادی عورت ہوندی ویر واسطے آدھی میرا سب کچھ تیرے تے قربان، وہ بھی نہیں آکھ دی کہ کیوں لکھا رہے ہیں، آدھی لے جو لکھانا ہی میں لکھ دیں گے، اپنی کک پرواہ نہیں کرتی۔ میں طاہر صاحب ویاڑی دے علاقے چ گیا، اتھے میں نے ایک بندے نے گل سنائی پہ تھے، بابا فوت ہو گیا 100 تو اتے مربع چھاڑ کے گیا، 4 پتر ایک دی، 4 پتران دے نا 100 تو اتے مربع بابا زندگی چ لکھ گیا تے بچی نو 5 مرلے دا مکان دے گیا۔ جس وقت بابا فوت ہویا جنازہ اٹھیا، گل سنیا جے توجہ نال، کہ میں انجی سمجھاں گا میری گل تواڈے اندر اتر گئی، میری تبلیغ کرن دا حق ادا ہو گیا۔ جس وقت بابے دا جنازہ اٹھیا، اج میں رسمی طور تے آدھے لین دین دے بھائی پتر ذمہ دار نے آکھیا سنیا معاف کریا جے، اتھے جدو اعلان ہویا پہلی صف وچ ایک بندہ ایک بزرگ کھڑا ہے، کہن لگا جی لین دین تواڈے ابا جی دا تسی کرو گے؟ چارہ بھراواں کہ جی اسی، آکھن لگا جی 50 لاکھ تواڈے ابے میرا دینا سی، دسو تواڈے چوں کون دے گا؟ انہاں آکھیا جی کر لینے، آکھیا جی ایتھے مجمع تسی اعلان کیتا ہے تواڈے تساں 4 دینے یا 4 چوں کسی ایک دینے، میرے نال گل کرو جنازہ تاں پڑھنا ہے۔ وہ ایک دوجے نو کونیاں بھرا مار دے رہے، 100 تو اتے مربع لے گئے، 50 لاکھ دی حامی کوئی نہ بھرے، جنازہ لیٹ ہو گیا، اتھے واہ واہ تلخی ہو گئی۔ کئی بندے وچ آکھن جی جنازہ ہون دے بزرگوں کر دیاں، بابا جڑا بندہ وچ نمبردار بنے انہوں آکے تو حامی بھر لے، ضمانت دے تے میں جنازہ پڑھان دینا، یا تے اعلان نہیں سی کرنا۔ جنازے نو تاخیر ہو گئی، گل چلدی چلدی گھر اپڑی، جدو گھر گل آئی نا، اکو دھی جنو 5 مرلے دے گیا سی، انہیں برکا پایا، چپ کر کے جنازہ گاہ دے باہر آئی، آکے آدھی وہ بابا کیڑا جس میرے باپ کو لو 50 لاکھ لینا ہے؟ وہ بابا آ گیا، وہ بچی رو کے آدھی بابا 5 مرلے میں نے دے گیا، میں ویچ چھڑاں گی، کرائے تے دھکے کھا لانگی، میرے باپ دی قبر گندی نہ کر، بابا تیری مہربانی میرے باپ دا جنازہ ہو لین دے۔ میں پورے مجمع دے سامنے آکھ دیاں کہ میں دیاں گی تینوں اپنے باپ دا 50 لاکھ، میرے باپ نو قبر ہی جان دے۔ اتنی گل کی تھی، اس بزرگ دے آنسو نکل آئے، متھا چوم کے آکھیا اللہ دی قسم ہے میں تیرے ابے کو لو لینے نہیں سن، میں تے 50 لاکھ دینا سی، میں تے وارث تلاش کر رہا سی۔ یہ وارث نہیں جڑے مربے لے گئے تے باپ دا قرض نہیں اتارنا چاہندے، حقیقی وارث تے تو ہے۔ تسی یہ ویکھو کہ بڑا نازک رشتہ ہے بہن دا رشتہ، جس طرح ماں دا رشتہ ہے نا، بغیر کسی لالچ دے، پتر نال ماں نو کوئی لالچ نہیں، یقین کر جاؤ بہن نو بھی ویر نال کوئی لالچ نہیں۔ جنہ دے والدین دنیا تو پردہ کر گئے، کدی اپنی ہمشیرہ نو فون کر کے پوچھ لو کہ تینوں کوئی پریشانی تے نہیں؟ باپ ٹر گیا کی ہو گیا، میں جو ہاں صرف اتنا کہہ دیو، خدا دی قسم ہے کچھ بھی نہیں منگے گی تواڈے کول، جیڑی او دے دل چوں دعا نکلے گی نا، او دعا تینوں پتہ نہیں کتھے اپڑا چھڑے۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی رضائی بہن آکھدی صرف مینوں لے چلو، ویکھنا پھر انہاں آکھیا تو کی لگدی ہے انہاں دی؟ آکھن لگی مینوں نہ پوچھو، مینوں لے کے چلو، انہاں نوں پوچھنا ہے تیری کی لگدی، اے او دسن۔ اتنے مان دے نال انہاں آکھیا اچھا چل جے تو آکھدی تے کر لینے ہیں۔ حضرت شیمہ نو لے کے میرے نبی دے دربار وچ گئے، اگے صحابہ تلواراں لے کے پیرا دے رہے، پوچھیا بی بی کون اندر جان والے؟ انہاں کہا میں حضور دی بڑی بہن ہاں۔ تلواراں بھی جھک گئیاں، نظراں بھی جھک، کسے نہیں پوچھیا حضور دی تے بہن ہے ہی نہیں، تو کیویں بن گئی؟ نہ شرم و حیا دے پیکر میرے نبی دے تربیت یافتہ صحابہ نظراں جھکا لیاں۔ حضرت شیمہ اندر گئی نا تے حضور علیہ السلام تشریف فرما نے، حضرت شیمہ جاندے ہی لوری شروع کر دیتی، یا ربنا ابقی لنا محمدا حتی اراہو یافیم و امردا ثم اراہو سیدم و مسودا۔ یہ جدو لوری حضور سنی نا تے سرکار کھڑے ہو کے آکھیا لوری پڑھن والی ہے کدھر تو شیمہ تے نہیں؟ عرض کیتی ہاں میں شیمہ۔ سرکار کھڑے ہو گئے، حضور فرمایا میرے غلاموں ویکھو آج کون آیا ہے، آج میری بہن آ گئی ہے۔ سرکار مدثر دی چادر اتاری فرش تے رکھی، فرمایا میری بہن ذرا چادر تے آنا، اے او چادر جڑی حضور نزول وحی دے وقت ہونا تے اللہ دے انواروں تجلیات برستے ہو، سرکار بہن دے قدماں وچ بچھا دیتی، شیمہ بیٹھی۔ آقا کریم علیہ السلام نے فرمایا اے نہیں پوچھا کیویں آئی، سب تو پہلے آکھیا اے شیمہ مینوں بچپن دیاں کو گلاں سنا، یہ نہیں پوچھا کیوں ہے، بس آکے بچپن دی گلاں سنا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام جدو فرمایا بچپن دیاں گلاں،
تے شیما آکھن لگی یا رسول اللہ مینوں ایک گل بڑی یاد ہے اثر دے وقت جدو امی کام کردی سی نا تے مینوں ایک دن آکھیا جا ویر نو باہر کھلی ہوا وچ لے جا اتھے باقی بچیاں میریاں سہیلیاں اپنے اپنے نکے نکے لال ویر چک کے پھردیاں پیاں سن جدو میں پہنچی نا کوئی آکھے ویکھ میرے ویر دا نک کوئی آکھے ویکھ میرے ویر دی اکھ کوئی آکھے میرے ویر دیاں زلفاں کوئی آکھے ویکھ میرے ویر دا رنگ اگے سونیا جدو میں تانوں لے کے گئی نا تے میں بولی نہیں ساریاں دیاں نظراں اونج ہی تواڈے تے پے گئی آقا میں ویکھیا ساریاں تواڈے ول ویکھن کیونکہ میرے نبی پاک علیہ السلام آپ دا چہرہ ہی ایسا سی جیڑا ویکھدا سی عبداللہ بن سلام یہودیاں دا عالم آکھن لگا آؤ نبی نال سوال کریے لیکن جدو سامنے آیا دیکھ دیا ہی سرکار پوچھیا اے کیویں آیا ہے آکھن لگا کلمہ پڑھن آیا یہودیاں پوچھیا تو تے آکھیا سی کہ سوال کرانگا آدھا کی سوال کردا پہلی نظرے لٹ لیا سنو تیریا ہار شنگارا قاتل نین تے کنڈل زلفاں پیاں دوروں مارن مارا کسے نو کول نہیں پھڑکن دیتا تیرے حسن دے پہرے دارا ایک ہی گلہ تو نہیں آزم اتھے ہو گئے قتل ہزارہ آکے بس سونے جڑا توانو ویکھدا سی وے دے رہ جاندا سی تواڈا حسن سب تے غالب آ کیویں نہ آندا حسان بن ثابت آدن خلقت مبرئا من کل عیب اللہ توانو ہر عیب تو پاک پیدا فرمایا ہے کأنک قد خلقت کما تشاء اے سونیا رب توانو انج بنایا جی میں تواڈی اپنی مرضی سے جس طرح تواڈی اپنی مرضی سے تو حضرت شیما حضور علیہ السلام نو دسی ساری گل تے تھوڑی دیر تو بعد سرکار پوچھے اچھا میری بہن توجہ نال سننا آخری جملے کیویں آئی ہیں عرض کیتی آقا او تسی 6000 بندہ قیدی کیتا ہے ایک بندہ چھڑانا ہوئے نا تے کسی نے پوچھو کنا اوکھا ہوندا ہے تے جتے 6000 بندہ تے جنگی قیدی ہوئے میرے مصطفیٰ کریم علیہ السلام نو بہن پوچھ دیئے انہاں قیدیاں دا کی کرنا ہے آقا کریم نے فرمایا فدیہ لینا ہے مال لینا تے تاں چھڑنا ہے آکھن لگی جے میں آکھاں تے سرکار فرمایا کی مطلب تیرا کی تعلق ہونا نہ آکھن لگی جی میں انہاں دی نو ہاں اس قبیلے دی حضور فرمایا تو اس واسطے آئی ہیں جی اس واسطے آئی ہیں میرے مصطفیٰ کریم فرمایا ایڈا نکا جیا کام تے ایڈا لمبا سفر کیتے کوئی قاصد بھیج دیں دی تیرا ویر ساریاں نو لے کے تیرے بوئے تے آ جائے تو پیغام بھیج دی نا صرف میں ساریاں نو لے کے تیرے دروازے تے آ جاندہ اسی وقت میرے نبی پاک فرمایا کھول دے ہتھکڑیاں کھول دے سارے قیدی آزاد کر دیو صحابہ ویکھن سرکار فرمایا تسی سوچ رہے ہو حضور ساڈے نال مشورہ نہیں کیتا میرے مصطفیٰ کریم نے فرمایا مشورہ ضرور کرتا لیکن جدو بہنا بوئے تے آ جاننا تے جدو بہن کوئی گل کر دے تے ویران دا حق نہیں بندا کہ اپنی بہناں نو خالی ٹورن میرے مصطفیٰ نے سارے قیدی آزاد کیتے فرمایا اونٹ لے آؤ بکریاں لے آؤ اونٹاں دی کانڈ تے اتنا مال لگو جتنا برداشت کر سکن آقا سارا لشکر تیار اٹھان دی کٹار تیار بکریاں دا ریوڑ تیار ادھا کی کرنا ہے فرمایا سن لو جدو بہنا ویران دے بوئے تیان خالی نہ ٹوریا کرو شیما جدو قبیلے جو چل کے میرے نبی دے دربار آئی قبیلے دی سب تو غریب عورت سی جدو ویر دے دربار اٹھی قبیلے دی سب تو امیر عورت بن کے اٹھی اتھے اسی آج ساڑیاں بہنا آن تے سانو لکھ کے دے جاندیاں تے میرے مصطفیٰ دسیا نہ لیا نہ کرو بہنا نو دیتا کرو دیکھ کے بیکھو سودا کر کے بیکھو میرے مصطفیٰ دی سنت بھی عمل کر کے بیکھو اللہ دی قسم ہے تو انہوں گھاٹا نہیں پہنا جنہ دے ماں باپ زندن دعاواں لو جنہ دے دنیا تو پردہ کر گئے ہوئے نہ سوچن ہون دعا کتھو لما بہن کو لو دعا لوے اپنی بیٹی کو لو دعا لوے ایک خالص رشتے جے بیٹی دا رشتہ بہن دا رشتہ ماں دا رشتہ اس رشتے نے تیرے نال کوئی لالچ نہیں کوئی لالچ نہیں اس رشتے نے تیرے نال یہ اتنے نازک رشتے میں تو انہیں گل سمجھان واسطے اسی چھوٹے چھوٹے سا نا وہ تو اڈے کی آخ دے سٹیٹ لائف دی ایک مشہوری آندی سی ایک مشہوری آندی سی سٹیٹ لائف والے بندہ وہ لیندہ نا پالیسی کوئی
ہاں وہ پالیسی بندہ لیندا تے جدو خدا نہ خواستہ بندہ مر جائے نا تے او دے گھر پیچھے پیسہ لبدا ہے تے او بچی آکھدی ہے خدا میرے ابو سلامت رہے تے بھئی اس بچی نو تے لبنا کچھ نہیں، لبنا تے پتر نو ہے، بچی کیوں آکھ رہی ہے خدا میرے ابو سلامت رہے؟ یعنی کہ معاشرہ تانوں اے دس رہا ہے، رب انہاں کولو ایک کرا کے دس رہا ہے بھی سچا پیار کرنے والا رشتہ دھی دیا میں بھی کسی دا پتر ہاں، میں بھی کسی دا بیٹا ہوں، میں کسی دی تنقیس نہیں کر رہا، میں صرف انی تو انہوں گل سمجھا رہے ہیں کہ جو دل دے اندر دھیاں دے پیار ہے نا والدین واسطے، یہ جنہ دیاں ہون گیاں یا جنہ دیاں ہیں نو میری گل نو محسوس کر رہے ہونا، یقینی طور تے محسوس کر رہے ہونے، تو میں دعا ہی کردہ اللہ کریم اپنے حبیب دا صدقہ سانو عمل دی توفیق عطا فرمائے، پھر کسی موقع تے اچھا چلو ایک باری محبت نالا کو سبحان اللہ۔ میں جو میری گل چل رہی ہے میں 2-3 منٹ اپنی گل ختم کردہ کہ جس بچی نو زندہ درگور کیتا جاندہ سی میرے نبی آئے اس طرح ودیاں تے پھر چاہی دا نا وہ بچی تے کھول کے میلاد منائے، جس ماں نو منڈیاں چ ویچیا جاندہ سی تے میرے نبی دسے ہوئے تے قدمہ تھلے جنت آ تیرے واسطے بخشش دا سبب دے، اس ماں نو چاہی دا پتر جھولی چاہے تے گھٹی چ دسے کہ پتر ہر کام چھڑ دی مصطفیٰ دا میلاد منانا نہ چھڑ، جس مصطفیٰ نے رشتیاں دی شناخت کرائی اور میرے مصطفیٰ کریم انسان تے انسان رہ گیا جانوران دے حقوق دسے، اسی واسطے حضور دی ولادت با سعادت تے جانور خوشیاں منا رہے، ہر پاسے مبارک بادیاں دیاں آوازاں جانور مبارک بادیاں دے رہے، سمندر دیاں مچھلیاں ایک دوجے نو مبارکاں دے رہی ہیں، وجہ کی ہے ہر پاسے نور ہی نور، ہر پاسے خوشبو ہی خوشبو، ہر پاسوں آوازاں آ رہی ہیں میرے نبی دی آمد دیاں، سجدہ آمنہ فرمان دیاں میرے حجرے بھی چھوٹے چھوٹے پرندے داخل ہوئے، اپنی خوبصورت چہچہان دی بولی بھی او پرندے آتے ہیں سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں، مہکو ذرا ہواؤ سرکار آ، پڑھو سارے رل کے سرکار آگے اے میلاد پڑھ رہے ہیں، سارے رل کے میلاد پڑھو، سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں، گھر گھر کرو چراغاں بخشش کا ہے یہ سامان، راہوں کو بھی سجاؤ سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں، سرکار آ، جس نبی دی تشریف آوری تے اللہ کریم نے فرمایا اے فرشتیو جہنم دے بوئے بند کر دو، جنت دے دروازے کھول دو، اے جہنم دے دروازے بند کرا کے آسی گناہگارانوں دسیا جا رہا ہے اج او آیا ہے جیڑا توانوں جہنم تو بچا کے جنت لی جائے گا، آسی گناہ کارو صلی علی پکارو، آسی گناہ کارو صلی علی پکارو، سجدے میں سر جھکاؤ سرکار آ گئے ہیں، سرکار آ، سرکار آ گئے ہیں، سرکار آ، جو مانگنا ہے مانگو، جو لینا ہے وہ لے لو، اے پاک پروردگار آقا دے میلاد دا صدقہ اگر کوئی بے اولاد اولاد عطا فرما، کوئی بچیاں دے رشتیاں دی وجہ تو پریشان ہے، سجدہ کائنات دے صدقے میرے مولا انہاں نو خوشیاں عطا فرما، بیماراں نو شفا دے، بے رزق حلال نو رزق حلال دے، جو مانگنا ہے مانگو، جو لینا ہے وہ لے لو، دنیا کے تاجدارو سرکار آ گئے ہیں،
سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں، سرکار آ گئے۔ اللہ تعالیٰ تو انہوں سلامت رکھے۔ میں توڑا بہت مشکور و ممنون ہاں، ہر روز سن دے ہو، اس دے باوجود حضور دی محبت لے کے بیٹھے۔ دل و دعائے اللہ کریم تو انہوں قدم قدم تے برکتاں عطا فرمائے، اللہ تو انہوں اس طرح عطا فرمائے، اور اسی طرح محبت اور عقیدت نال تشریف رکھنا انشاءاللہ۔ حضور دے ثنا خان دیکھو نا، خالد صاحب ظاہر ہے انہوں دا کدھر ٹائم سی، تشریف لے گئے، تسی پھر بھی بیٹھے۔ ہن میں بھی چلا جاواں، کسی نوں یہ احساس نہ آئے شخصیت واسطے نہیں آئے، آمینہ دے لال واسطے آئے انشاءاللہ۔ وہ ایڈیاں سونیاں نعتاں پڑھن گے، لمبیاں بھی پڑھ جان تو انہوں چاس آ جائے گی۔ اللہ تعالیٰ تو انہوں سلامت رکھے۔ نعت ہوندی سونی ہے، میرا آکھن دا مطلب ہے لہجہ اچھا ہوئے گا۔ اللہ تعالیٰ تو انہوں سلامت رکھے۔ یار زندہ صحبت باقی وما علیہ الا البلاغ۔